الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحابه وأزواجه وأهل بيته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال آقا دی بارگاہ وچ درود پاک نذرانہ پیش کرو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا خاتم النبيين مولا يصلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم الله تبارك وتعالى جل جلاله وعمن واله وعظم شانه بے حد حمد و ثنا کے بعد سرور کائنات فخر مجودات زینت بزم کائنات دستگیر جہاں غم غصار زمان سید سروراں احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دربار کو دربار اندر کروڑوں درود و سلام دا نذرانہ عرض کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام بزرگوں ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ احباب دی وقار تواڈے ذہن دے وچ علم ہے کہ اے جڑا محفل دا پروگرام ہے اے محفل دا پروگرام چالیسویں دے حوالے دے نال اور جناب محمد فیروز مرحوم دے اشارے ثواب واسطے اے محفل دا پروگرام رکھیا گیا وے دعا ہے کہ اللہ تبارک و تعالی جل جلالہ اشارے ثواب کرن دی توفیق عطا فرماوے اور سن سنا تے عمل کرن دی توفیق عطا فرماوے تو حضرات گرامی تواڈے سامنے قرآن مجید فرقان حمید وچوں ایک ایت مقدسہ پڑھنے دا شرف حاصل کیتا جس وچ خالق کائنات نے ارشاد فرمایا اے محبوب اپنی امت نو فرما دیو والذین جاؤوا من بعدہم اور وہ لوگ جڑے بعد وچ آسن اور وہ لوگ جڑے بعد وچ آسن تے او کی آسن یقولون
او دعا واسطے ہاتھ اٹھائے سن، ربنا غفر لنا، اے ہمارے اللہ ہمیں بخش دے، والے اخوان الذین اور ہمارے بھائیوں کو بخش دے، سبقونا بالایمان، جڑے سبقت لے گئے ایمان دی حالت وچ، کنہ واسطے دعا ہو رہی ہے؟ جڑے دنیا تو چلے گئے نہیں، جڑے مسلمان بھائی ساڈے چلے گئے تے چلے وہ نہیں گئے، جڑے یہودی تے کافر ہون، جڑے نصرانی تے بد مذہب ہون، اے انہاں واسطے رب ذوالجلال نے مخاطب ہوتے اپنے محبوب نو فرمایا، اے میرے محبوب انہاں اپنی امت نو درس دے دیو، انہاں نو سبق دے دیو کہ جڑے تواڈو بعد آمن گے انہاں واسطے ضروری ہے کہ تواڈو پہلا جڑے سبقت لے گئے ایمان دی حالت واسطے انہاں واسطے دعا کیتی کرو۔ احباب دی وقار اگے خالق کائنات نے ارشاد فرمایا، وقر رب ارحمهما كما ربيااني صغيرا، اے محبوب اپنی امت کو فرما دیو وقر رب ارحمهما کہ او بچہ او پتر او لاڈلا بیٹا کی کرے اپنے ماں باپ واسطے، فرمایا وقر رب ارحمهما، یا اللہ میرے ماں باپ دے رحم فرما، کما رب یانی صغیرا، مولا جیسے زندگی دے وچ میرے اوپر رحم کردے رہے، مولا میں چھوٹا سی میری انہوں نے پرورش کیتی، میں چھوٹا پیشاب کیتا جگہ گیلی ہو گئی، ماں نے گیلی جگہ کو اٹھا تے خشک جگہ تے رکھا، مولا جی ماں میرے اوپر رحم کرتی رہی، میرا باپ صبح تو لے کے شام تک میرے واسطے محنت کرتا رہا، میرے واسطے دولت کمائندا رہا تاکہ میرے پتر دا پیٹ پل جاوے، میرے پتر واسطے سرمایہ بن جاوے، اے باپ کوشش کرتا ہے پتر واسطے کہ میرے پتر بعد آنے والے وقت تے پریشان نہ ہوئے، میرا پتر آن والے وقت تے پریشان نہ ہوئے، میں اس واسطے سرمایہ اکٹھا کر لینا، دن رات محنت کرتا ہے اپنے پتر واسطے۔ احباب دی وقار، تو رب ذوالجلال نے فرمایا کہ اپنے ماں باپ واسطے دعا منگی کرو، کس کول؟ اللہ دی ذات کول، وقر رب ارحمهما کما ربیانی صغیرا، مولا میرے ماں باپ تے انج رحم کر جویں انہاں مینوں نکے ہوندے پلیندے رہن، جنہوں نے میرے اتنے رحم کیتا، شفقت کیتی، پیار کیتا۔ تو احباب دی وقار قرآن مجید فرقان حمید وچوں ثابت، چاہے کل شریف دی محفل ہوئے، چاہے ستوی شریف دی محفل ہوئے، چاہے جمعرات اسا ختم پڑھانے اس دی محفل ہوئے، چاہے چالیسویں دی محفل ہوئے، اے سارے دا سارا پروگرام کردا ہے ایصال ثواب واسطے۔ اور قرآن تو ثابت ہے، احباب دی وقار میں صرف قرآن وچ ثابت کرتے نہیں دیتا، بلکہ آؤ کہ اسی تو تے میں ہر بندہ نماز پڑھن واسطے جانے ہاں، تے جس ویلے عطیات دی شکل وچ باندھے ہاں تے رب جعلنی پڑھ دیاں، بولو رب جعلنی پڑھ دیاں، تے اس دے وچ لفظ رب نغفر لی ولی والدی، نماز عبادت اللہ دی کر رہا تے دعا ماں باپ واسطے منگ رہا، دعا ماں باپ واسطے منگ رہا، تے اے کیوں پڑھیا جا رہا وے؟ میرے سرکار نو پتا سی کہ او وی پتر بدبخت آسن جڑے ماں باپ واسطے سال ثواب نہ کر سکے، او جس ویلے نماز دے کھڑا ہو سی، نماز پڑھ سی، استاد جی تشریف لایا، جس ویلے او نماز پڑھ سی اس ویلے پڑھ سی رب نغفر لی ولی والدیا، مولا میں وی بخش دے میرے ماں باپ نو بخش دے۔ آؤ اے تے پتہ چل گئے
قرآن مجید وچو ثابت ہے کہ ایصال ثواب کرنا چاہی دے، بخشی تی دعا منگنی چاہی دے. آؤ نبی دے فرمان دے وچو بھی ثابت ہے یا نہیں؟ نبی دے فرمان وچو بھی ثابت ہے یا نہیں؟ احباب دی وقار پوری توجہ چانا آپ دی. حضرت سعد ابن عبادہ رضی اللہ تعالی عنہ میرے سرکار دے پیارے صحابی نے، احباب دی وقار آپ دی والدہ محترمہ دنیا تو چلی گئی، وصال فرما گئی. حضرت سعد ابن عبادہ رضی اللہ تعالی عنہ دا نظریہ ویکھو، آپ دا عقیدہ ویکھو، چلے نے سرکار دی بارگاہ وچ. کون چلے نے؟ حضرت سعد ابن عبادہ رضی اللہ تعالی عنہ. اور اے حدیث شریف موجود ہے. آؤ مسلمان بھائیو، امام الانبیاء دا کلمہ پڑھانا لے سن لو. اے صحابہ نے عقیدہ دسیا ہے. حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ چلدے چلدے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ گئے نے، ہاتھ جوڑ تے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ام سعد ماتت. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ دی ماں چلی گئی ہے. اماں والدہ ہے، میری والدہ چلی گئی ہے. مسلمان بھائیو توجہ کریا ہے، جس ویلے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ اے سوال کیتا، میرے سونے آقا نے فرمایا، او سعد پھر کی کرنا چاہید ہے؟ مسلمانوں سنو، آؤ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ دا پیارا جملہ اور حدیث تو ثابت ہے. حضرت سعد رضی اللہ تعالی عنہ عرض کردے نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فأی الصداقات افضل؟ یا رسول اللہ، میں کیڑا صدقہ پیش کراں اماں دی طرفو جڑا رب دی بارگاہ وچ قبول ہوئے، قبول ہو تے اس دا ایصال ثواب میری ماں نوں پہنچدا رہے، پہنچدا رہے. تو احباب دی وقار اے کون عرض کر رہے نے؟ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، او سعد بن عبادہ، سوال بڑا وڈا کیتا، آ میں تانو دسا، او کیڑا تو صدقہ پیش کر رب دی بارگاہ وچ قبول ہو ونجے تے قیامت والے دیہڑے تک تیری ماں نوں ثواب پہنچدا رہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الماء. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، اے سعد ابن عبادہ، پانی دی سبیل دا، پانی دی، پانی وقف کر. احباب دی وقار، حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ سوچیا کہ میں پانی دا ایندا انتظام کراں کہ قیامت تک پانی جاری رہے، قیامت تک پانی جاری رہے تے اس دا ثواب میری ماں نوں ملتا رہے، اس دا ثواب میری ماں نوں ملتا رہے. یار سبحان اللہ، تاک چڈی کرو تاکہ ساڈا وی حوصلہ ودھ ونجے. اسی پڑھدے ہاں تسی سبحان اللہ نہیں آکھدے، اسی اتنی تھکاوٹ، اتنے اسی تھکے تے ہارے ہوئے کہ اسی رب دا نام نہیں لے سکدے، اتنی ساڈے جسم دے وچ سستی آ گئی، اتنی غفلت آ گئی، نہ دین دی گل سندے، یا اگر سنائے کوئی تو اس تے نہ سبحان اللہ آکھدے، سبحان اللہ کی کرو. احباب دی وقار، حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ عرض کیتی، فحفر بعرن. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرا دل کردا ہے میں ایک کھواں کھدوا تے اپنی اماں جان تے وقف کر دیواں. فحفر بعرن، حضرت سعد ابن عبادہ رضی اللہ تعالی عنہ وہ کھواں کھدوایا. پھر مسلمان بھائیو، حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ فرما دے نے، قال هذه لام سعد رضی اللہ تعالی عنہا.
اس کنویں دا نام رکھیا کہ اے قیامت والے دہاڑے تک لوگاں دی زبان دے وچ اے الفاظ جاری رہن گے کہ اسی ام سعد دے کنویں تے جا رہے ہیں پانی واسطے. اپنی ماں دے ناں تے کنویں دا نام رکھیا. احباب دی وقار, صحابہ کرام علیہ رضوان نے اپنی زہری زندگی دے اندر اگر پانی دی ضرورت ہوندی آئی, مسلمان بھائیو اے سب صحابہ کرام دی زبان مبارک جو اے الفاظ نکل دے ہے, اے جملے نکل دے آئے کہ اسی ام سعد دے کنویں تے جا رہے ہیں پانی پین واسطے. حضرت ام سعد رضی اللہ تعالی عنہا دے کنویں تے جا رہے ہیں پانی پین واسطے. مسلمان بھائیو اس کنویں دا پانی انساناں نے پیتا, انساناں بھی پیتا, پرندیاں بھی پیتا, چرندیاں بھی پیتا, جانوراں بھی پانی پیتا, اور اسے کنویں تو پانی کھیت بھی سیراب ہوئے, کھیت بھی سیراب ہوئے. احباب دی وقار, اے سالے ثواب واسطے سانو کی کرنا چاہیے کہ قیامت تک اس کا ثواب ملتا رہے. وہ جتنا تک کنواں جاری ہے قیامت تک ثواب حضرت سعد ابن عبادہ رضی اللہ تعالی عنہ دی ماں نو ملدا رس. احباب دی وقار, پھر آؤ ایک مسلمان دا نیکی کرنا کیا موئے ہوئے مسلمان نو ملدا ہے یا نہیں ملدا؟ ایک مسلمان دا نیکی کرنا اسال ثواب واسطے کہ او دوجے مسلمان بھائی نو ملدا ہے یا نہیں ملدا؟ احباب دی وقار توجہ کریا, آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ ایک صحابیہ عورت حاضر ہوئی, عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میری ماں نے حج دا ارادہ کیتا لیکن حج جان تو پہلا اس وصال پا گئی نے, فوت ہو گئی نے, دنیا تو رخصت ہو گئی نے. یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میری اماں جان حج نہیں کر سکیاں, میں چاہتی ہاں کہ میں انہاں دی طرفوں حج کر آواں. یا رسول اللہ کیا ہوں میں حج کرے سا اماں دی طرفوں کہ اس ثواب مینو مل سی اور میری ماں نو مل سی یا نہ مل سی؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بی بی تو منو اے دس, کیا سوال دا جواب لیا؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بی بی سوال کرا نہ لیے, اے دس کہ تیری ماں تے قرضہ ہوندا, تیری ماں تے قرضہ ہوندا, او قرضہ جڑا او تو اتار دی یا نہ اتار دی؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او میں قرضہ ضرور اتار دی, کیوں یہ اس قرضے دا جڑا بدلہ میری ماں نو قبر وچ عذاب ملدا رہا سی میں او ضرور اتارا ہا قرضہ. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا نی بی بی سوال کیتے پھر جواب ہی دے چھڈیائی, سوال کیتے تے جواب ہی دے چھڈیائی, یہ اگر قرضہ اتر سکدا تے اماں دی طرف حج بھی ہو سکتی, اور تسی حج کرے سو صرف تواڈی ماں نو ثواب نہ مل سی بلکہ توانو ہی مل سی. احباب دی وقار, میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کتنے پیارے الفاظ دے نال بی بی ایم سمجھایا, اپنے صحابہ نو سمجھایا, اپنی امت نو درس دتا کہ اسال ثواب واسطے اے ضروری ہے کہ پتر لائق ہوئے تے ماں باپ دی بخشی دی دعا کرتا ہے, پتر لائق ہوئے تے ماں باپ واسطے بخشی دی دعا کرتا ہے, تے انج نہیں کرتا صرف خود بھی نہیں کرتا بلکہ محفلاں دا پروگرام رکھتے. ہو سکتا کہ اگر 100 بندے دے وچوں ایک بندے دی دعا قبول ہو جاوے تے اس دا بیڑا پار ہو. احباب جی وقار, ایک اور سوال, اس سوال میں اس تو نہ کرتا پیا کہ علماء کرام تقریر کرتے ہیں
لیکن جڑا اے اسی چالیسویں دا دن مقرر کیتا ہے یا جمعرات دا دن مقرر کیتا ہے اے جڑی محفلوں دا پروگرام اسی کر دیاں اے نجائز نہ سمجھا جی. آؤ حضرت سال رضی اللہ تعالیٰ عنہ ابن سعد رضی اللہ تعالیٰ عنہ دا پتر ہے. حضرت سال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جمعہ دا دن مقرر سی اسی جمعہ والے دن بڑے خوش ہوندے سن کیوں کہ جس ویلے اسا جمعہ پڑھن جانا جمعہ پڑھن تو بعد ایک بی بی وہ ساڑے واسطے چکندر دیا جڑا کڈتے تے وچ جاؤ دے دانے پا تے وہ ساڑے واسطے پراٹھے پکائندی ہے ساڑے واسطے پراٹھے پکائندی ہے. آؤ مسلمان بھائی حضرت سال ابن سعد رضی اللہ تعالی عنہ فرما دے نے کہ جڑا بندہ جمعہ رات جمعہ دا دن مقرر کردا ہے چالیسویں دا دن مقرر کردا ہے یارویں دا دن مقرر کردا ہے اے نہ سمجھے بلکہ اس دا مقصد اے وے اس دا نتیجہ اے وے اس دا رزلٹ اے وے کہ سارے دا سارا اس والے ثواب واسطے پروگرام ہوندے نے. حضرت سال ابن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے اسی جمعے والے دن صبح اٹھنا تے غسل کرنا نئے کپڑے پا تے اسی جمعے واسطے تیاری کرتے آدھے سا نماز پڑھتے سا جمعے دی نماز پڑھتے اسی خوش ہوندے سا کیوں خوش ہوندے سا کہ بی بی ساڈے واسطے کھانا تیار کیتا ہے ساڈے واسطے لنگر تیار کیتا ہے. آؤ مسلمان بھائیو حضرت سال ابن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے اسی جمعے تو بعد اس مائی دے گھر وچ جاندے ہاسے او کھانا کھاندے ہاسے کھانا کھاون تو بعد ساڈا دل خوش ہوندا ہی تے او ساریاں دیاں ساریاں نیکی اس بی بی نو دعاواں دیندے ہاسے اسی اس بی بی نو دعا دیندے ہاسے اور او نیکی بی بی نو ملدی ہاں. آؤ یہ جڑا اسی کھانا تیار کریں مہمان واسطے اپنے قریبی رشتے داراں واسطے یہ کدائیں ثابت ہے کہ نہیں آؤ آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چلیے. آقا علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا آپ دا وصال ہو گیا اور اے حدیث حضرت ام عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا ثابت کر رہی ہیں روایت کر رہی ہیں. حضرت ام عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرما دیا نے کہ آقا علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دا وصال ہو گیا آپ دنیا تو پردہ فرما گئے ہیں. سنو آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دے سال ثواب واسطے بکری ذبح کیتی بکری ذبح کیتی ذبح کر کے اس کا گوشت بنایا گوشت بنا دے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دا انہاں دے سہیلیاں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دے سہیلیاں تقسیم کیتا. آؤ مسلمان بھائیو آقا علیہ الصلوۃ والسلام دے وار زوجہ محترمہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دنیا تو رخصت ہو گئیں وصال فرما گئیں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ثواب دی نیت سمجھتے وصال ثواب واسطے آقا علیہ الصلوۃ والسلام نے بکری خریدی بکری خرید تے ذبح کیتا ذبح کر تے اس دا گوشت بنایا تے گوشت بنا تے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی سہیلیاں نو بلا تے تقسیم کیتا سہیلیاں نو گوشت تقسیم ہویا سہیلیاں نو تقسیم ہویا گوشت انہاں کھانا کھادا ہے تے انہاں دعا دیتی تے اس دا ثواب حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو پہنچے. احباب دی وقار جنہاں دے والدین زندن انہاں واسطے ضروری ہے کہ او دنیا تے رہ تے اپنے ماں باپ بوڑھے دی خدمت کرے تے جنہاں دے چلے گئے نے انہاں واسطے بخشی دی دعا کرے. اے والدین دی زندہ دی خدمت کرنا ساڈے اتے فرض ہے کیوں قرآن تو ثابت ہے اور انہاں دے جان تو بعد بھی دعا کرنا اے ساڈے اتے ضروری ہے اے ساڈے اتے ضروری ہے.
آؤ. اچھا قبرستان وچ اسی جاندے ہاں جاندے ہاں یا نہیں جاندے؟ ماں باپ دی قبر تے جاندے ہاں, اتھے پانی دا چھڑکاؤ بھی کردے ہاں تے نالے تر ٹہنیاں بھی رکھدے ہاں, تر ٹہنیاں بھی رکھدے ہاں, کھجور دی ہو جاوے جس درخت دی ہو جاوے رکھدے ہاں. کیوں رکھدے ہاں؟ پتہ ہے نبی دی سنت سمجھ کے رکھدے ہاں یار, نبی دی سنت سمجھ کے اسی او تر ٹہنیاں رکھدے ہاں, پانی دا چھڑکاؤ کردے ہاں. توجہ میرے آل احباب دی وقار, میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے گدے مبارک تے سوار نے, صحابہ کرام دا مجمع نال اے تے آو چلے نے آقا علیہ الصلوۃ والسلام کہیں سفر تے, تے رستے تے قبرستان آیا, راستے تے قبرستان آیا تے قبرستان جس آیا تے دو قبراں تے نزدیک گزرن لگے تے گدا تڑپایا رک گیا. میرے آقا علیہ الصلوۃ والسلام گدے مبارک تو اترے, اترتے اپنی نظر کرم دے نال ویکھیا, اپنی نظر کرم دے نال ویکھیا تے دعا منگی. کی ویکھیا؟ قبر دے اندروں مردے نو ویکھیا, میت نو ویکھیا, انسان نو ویکھیا تے انہاں دوواں قبراں تے عذاب ہو رہا سی. کی ہو رہا سی؟ عذاب. من مٹیاں دے اندر آقا علیہ الصلوۃ والسلام اپنی نظر کرم دے نال ویکھ رہے ہیں کہ انہاں دو قبراں تے عذاب ہو رہا. تے پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام صرف دعا نہیں منگی, صحابہ اکرام نو عرض فرمایا اے میرے صحابہ جاؤ کھجور دی ٹہنی لے آؤ, کھجور دی ٹہنی لے آؤ. ایک صحابی رسول گیا ہے کھجور دی تر ٹہنی لے آئے, سبز ٹہنی لے آئے تے او ہک آئی, او ہک آئی. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس دے دو ٹکڑے کیتے, اس کھجور دے تنے دے دو ٹکڑے کیتے, دو ٹکڑے کرتے او ہک ہک قبر تے رکھیا, ہک ہک قبر تے دو کیتے, دو ٹکڑے قبر تے ہک ہک رکھیا. صحابہ کرام علیہ مردوان حیران نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پہلی دفعہ ویکھ رہے ہیں کہ کھجور دے تنے او دے دو ٹکڑے کرتے انہاں قبراں تے رکھے نے, یا رسول اللہ اس دا فائدہ پہنچدا یا نہیں پہنچدا, اس دا کی فائدہ سی؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا توجہ ضرور, توجہ کرائے مسلمان بھائیو اپنے ذہناں وچ بٹھاؤ کہ اس آلے ثواب کرنا چاہیے یا نہیں کرنا چاہیے, کیا ماں باپ دی قبر تے جانا چاہیے یا نہیں جانا چاہیے, پانی دا چھڑکاؤ کرنا چاہیے یا نہیں کرنا چاہیے, درختی ٹہنیاں رکھنیاں چاہیے یا نہیں رکھنیاں چاہیے. آؤ مسلمان بھائیو, صحابہ کرام علی مردوان ایران نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھ نہیں آئی, کھجور دے تنے دے دو ٹکڑے کیتے نے قبر تے رکھیا نے, سمجھ نہیں آئی سوال دی. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے صحابہ صبر کرو, سمجھانا تانوں ضرور سمجھانا, میں آیا اس قبرستان چ گزرن لگا, انہاں دوواں قبراں تے نزدیک اتنا سخت عذاب ہو رہا سی کہ میرا گدھا بھی تڑپ گیا, اتنا سخت عذاب ہو رہا سی کہ میرا گدھا بھی جانور بھی تڑپ گیا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ اے گناہوں دے وی مبتلا رہندے نے دنیا تے, انہاں نوں قبر دے وچ عذاب مل رہا, اس عذاب دی وجہ تو میرا جانور وی رک گیا تے میں وی اتر آیا انہاں دی بخشش واسطے دعا منگی تے اے جڑی تر ٹہنی رکھی جتنا تک اے سبز راسی اس تے ثواب اس نوں ملدا راسی, عذاب وچ کمی آوے سی. مسلمان بھائیو صرف او عذاب ہی نہیں تے جڑا دنیا تے او گناہ کردے رہن او میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے نظر کرم نال فرما دیتا. آو مسلمان بھائیو, صحابہ کرام علیہ مردوان نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے کیڑے عذاب دے وچ مبتلا ہوئے نے, انہاں نوں قبراں دے وچ کیڑا عذاب پیا ملدا؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے میرے صحابہ میں تانوں ثواب دی حساب ثواب دی نیت وی دس چھڈی, میں تر ٹیڑیاں دا جواب ہی دے دتا وے,
اس دی دعا واسطے بخشے دی دعا واسطے دس چھڈیا اے سنو انہاں نوں جڑا عذاب ہو رہیا وے اے دنیا تے رہ تے ایک دوجے دی غیبت کردے آں دنیا تے رہ تے ایک دوجے مسلمان بھائی دی غیبت کردے آں تے او آج ساڈا حال اے او ساڈا او حال بنیا پیا اسی کسی دوسرے مسلمان نوں ویکھ سکدے نہیں کیوں جتھی اسی بانیا کسی نہ کسی مسلمان بھائی دی گلہ غیبت ضرور کر رہے ہیں سنو اے جڑا قبران دے وچ عذاب ہو رہا سی پہلا عذاب غیبت دا کیوں یہ رب ذوالجلال نے فرمایا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم من یاکل لحم اخیہ میتا فکرہتموہ میرے رب ذوالجلال نے قرآن پاک وچ دسیا کہ تسی ایک دوجے دی غیبت نہ کرو ایک دوجے دی غیبت چھوڑ دیو غیبت نہ کرو منع فرمایا رب ذوالجلال نے قرآن مجید فرقان حمید وچ فرمایا جے اگر تسی کرے سو اس تے تانوں عذاب کے مل سی فرمایا یو حب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ کیا تواڈے چ کوئی بندہ اے پسند کردا ہے کہ اگر تواڈے سامنے مردہ رکھ دتا ونجے اگر تواڈے سامنے میت رکھ دتا ونجے تے تانوں حکم کرے بندہ بھائی اس مردے پائی دا گوشت کھا جس ویلے تو اے آخنا نا اس نوں بھائی اس مردے پائی دا گوشت کھا تے تو آخنا بے وقوف عقل دے اندیا اگے فوت ہو گیا مویا پی آئے تے توں آدھا ایدی بوٹی کھا ایدہ گوشت کھا ارے نادان رب ذوالجلال نے فرمایا کہ جویں توں اس وقت مردے نوں ناپسندہ سمجھے ناپسندیدہ سمجھے اور توں آکھسے کہ عقل دے اندھے اگے بھائیو مویا پی آئے تے توں آدھا ہے اس دا گوشت کھا میں اس دا گوشت کیویں کھاواں میرے رب ذوالجلال نے فرمایا کہ جڑا زندہ بندے دی انجی مثال ہے کہ جویں ایک مسلمان پائی دوسرے مسلمان پائی دا گلہ کرے سی او انجے سمجھے کہ میں اپنے مردے پائی دا گوشت کھا رہا ہوں اے غیبت ہے اے کیے غیبت ہے تے غیبت کئی قسمہ ویچی ہے غیبت ہو کئی قسمہ ویچی ہے بندہ جا رہے کپڑے اس پائے ہوئے چاہے پھٹے ہوئے پائے ہوئے چاہے اس چھوٹے پائے ہوئے یا اس لمبے پائے ہوئے جڑا بندہ اس نوں ویکھتے اے اشارہ کرے سی انگلی نال آخ سی یا ویسے زبان نال اقرار کرے سی یار ویکھ او بندہ ویندا پیا ہے کپڑے چھوٹے پائی ودائے کپڑے پاٹے ہوئے پائی ودائے کپڑے لمبے پائی ودائے تو مسلمان پائیو اس وجہ تو بھی روک دیتا گیا اے وی غیبت وچ شمار ہوندا ہے اگر اتنی تھوڑی جی گل دی وجہ تو غیبت بن جاوے تے اسی تے تو میں پچھو کنڈی مسلمان بھائی دا گلہ وی کر رہا ہاں غیبت وی کر رہا ہاں سب کچھ کر رہا ہاں لیکن پتہ نہیں لگ رہا اے پتہ اس ویلے لگ سی پتہ اس ویلے لگ سی جس دیاڑے تیرا تے میرا نام اعمال پیش ہو آج تو دنیا تے اپنی لستاں اٹھا لے اپنی خواہشات تے مگر لگ جا مزے کر آزاد ہو جا لیکن پتا حشر والے دن لگ سی احباب زی وقار دوسری قبر تے جڑا عذاب ہو رہا سی توجہ میرے آل توجہ میرے آل علامہ صاحب جی رستے تے ہونے نے آ رہے نے وہ بھی اپنا بیان سنے سن لیکن چند چیزاں ذہن وچ رکھ تے تے اس تے عمل ضرور کرو اس تے عمل ضرور کرو کیونکہ اج دنیا دا شعور اج دنیا دا شعار بن چکا ہے اج دنیا دا یہ رسم و رواج بن چکی ہے کہ ایک مسلمان اگر مل گیا ہے دوسرا مسلمان بھائی آپس میں ٹکرے دعا سلام لے تے غیبت شروع کر دے سن غیبت شروع کر دے سن آو حضرت انس رضی اللہ تعالی عنہ دی بارگاہ وی لے چلیا میں اس واسطے جا رہا ہاں کہ ایک تم وقت وی اے اور اے غیبت دے حوالے دے نال او قبر دا عذاب ہو رہا سی تے او میرے آقا علیہ الصلوۃ والسلام فرما دیتا اپنی امت نوں
اتنا یہ کتنا عذاب ہے اس غیبت دا. آؤ سنو حضرت انس رضی اللہ تعالی عنہ محبوب علیہ الصلوۃ والسلام دے پیاری صحابی انہاں تو روایت ثابت ہے کہ جڑا بندہ غیبت کرتا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام جس ویلے معراج فرمایا معراج فرماون تو بعد جنت دا مشاہدہ فرمایا جنت دا مشاہدہ فرمایا دوزخ دا مشاہدہ کیتا اور اس دے وچوں ایک اے جی قوم ویکھی کہ او قوم اپنے رخساراں نو اپنے منہ نو اپنے ناخناں دے نال نوچ رہے سن اور انہاں دی منہ وچوں پی پا رہی سی خون دی. احباب دی وقار میرے آقا علیہ الصلوۃ والسلام ویکھیا آپ پریشان حیران فرمایا جبرائیل دس ایک قوم جڑی عذاب دی وچ مبتلا ہے کس وجہ تو ہے. آؤ مسلمان بھائیو جڑا حضرت جبرائیل امین نے جواب دیتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے اس عذاب وچ مبتلا نے جڑے دنیا تو رہ تے غیبت کردے آن جڑے ایک دوجے دا گلہ کردے رہ. مسلمان بھائیو اج ہی ساڈے کول وقت ہے جڑی ساڈے کول زندگی رہ چکی ہے توبہ کر لو. اج ساڈی توبہ قبول ہے قیامت والے دہاڑے توبہ قبول کوئی نہیں ہوئی توبہ قبول کوئی نہیں ہونی. سب تو زیادہ ساڈا جڑا گناہ ہے وہ غیبت ہے اور غیبت کے معاملے تے جا رہا ہے اور غیبت نو اپنا ایک رسم و رواج بنا لیا. جی اگر جس غیبت نہیں نہ ایک دوجے مسلمان دی کیتی انہوں اتنا تائیں مزہ ہی نہیں آتا مزہ ہی نہیں آتا جتنا تک وہ غیبت نہ کر لے. مسلمان بھائیو آج ہی وقت ہے کہ اللہ کو لو توبہ کر لو اللہ کے معافی مانگو. مولا میں کسی مسلمان بھائی دا دل دکھایا ہے میں کسی مسلمان بھائی دی غیبت کیتی ہے میرے کولو خطان ہو گئی یا بھول چوک وچ ہو گئی مولا میں معاف کر دی. دوسرا جڑا قبر دوسری عذاب ہو رہا سی دوسری قبر نو جڑا عذاب ہو رہا سی انہوں عذاب ہو رہا سی چھوٹے پیشاب دی چھینٹن چھوٹے پیشاب چھنڈکا تو شاہ جی ٹھیک آخر چھوٹے پیشاب دیا چھنڈکا تو احباب جی وقار اج تو تے میں زمیندارا کام بھی کر رہے ہیں کاروبار بھی کر رہے ہیں لیکن اسی اس چیز مبتلا ہو گیا کہ چھوٹے پیشاب دیا چھینٹن دا چھینٹا کے اس نوں کپڑے نو پاک ہی نہ رکھ سکتے اس نو چھوٹا پیشاب یعنی کہ کی مطلب پکا بھی نہ سکتے انجے جمعے آیا چھوٹا پیشاب کیتا نالا بتا چادر بدی حیا نہ ریا نہ شرم ریا کپڑے پلید ہو گئے کوئی تو انو آکھے کہ بھائی مسلمان نماز دا ٹائم ہو گیا نماز پڑھ لے جواب اے ہی ملتا کہ کپڑے نہ پاک کپڑے پلید ہیں. اللہ تعالیٰ عقل بھی دتا شعور بھی دتا اکھا بھی دتیاں سمجھ بھی دتی ارے نادان تو اتنا نادان ہو گیا رب دی بارگاہ وچ کہ تو کم از کم اپنا کپڑا تو پاک رکھ لے اپنا کپڑا تو پاک رکھ لے. احباب دی وقار ایک چھنٹن دا جواب لے لو کہ چھوٹے پیشاب دی جڑی چھنٹا پیاں ہاں اس دا جواب لے لو اگر تسی چھوٹا پیشاب کرو تے زمین سخت ہووے زمین پتھریلی ہووے سخت ہووے تے اس دی چھینٹا اڑتے اس دے ذرات چھوٹے پیشاب تے او کپڑے تے پاؤندے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے انسان جس ویلے تو چھوٹا پیشاب کرے تے ویکھی پہلے زمین کس حساب دی زمین کس حساب دی اگر جو سخت ہے شاہ جی تے تشریف لے آؤ. جناب حضرت علامہ مولانا مصطفیٰ شاہ صاحب سید دی ذات تے ساڑے واسطے ضروری ہے کہ سید احترام کرنا چاہیے. احباب دی وقار تواڈے سامنے جناب حضرت علامہ مولانا سید مصطفیٰ شاہ صاحب تشریف لے آئے. میں عرض کر رہا ہوں کہ چھوٹے پیشاب دیا چھنٹا یہ چھنٹن دا جواب ملیا کہ جڑی زمین پکی ہوئے
ਜਿਹੜੀ ਜ਼ਮੀਨ ਸਖਤ ਹੋਵੇ, ਪਥਰੀਲੀ ਹੋਵੇ। ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਅਗਰ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਚੀਜ਼ ਹੈ ਤਾਂ ਉਸ ਨੂੰ ਖੋਤਰ ਖੋਤਰ ਤੇ ਉਸਨੂੰ ਨਰਮ ਕਰ ਲਓ। ਜਿਸ ਵੇਲੇ ਉਹ ਨਰਮ ਹੋਵੇ ਸੀ ਉਸ ਵਕਤ ਤੂੰ ਛੋਟਾ ਪਿਸ਼ਾਬ ਕਰੀ ਤੇ ਛੋਟੇ ਪਿਸ਼ਾਬ ਦੀਆਂ ਛੀਂਟਾਂ ਤੇਰੇ ਕੱਪੜਿਆਂ ਤੇ ਨਾ ਪਹੁੰਚ। ਇਸ ਦੇ ਇਹ ਜਵਾਬ ਹੈ ਜੇ ਅਗਰ ਇਨਸਾਨ ਛੋਟਾ ਪਿਸ਼ਾਬ ਪਕਾਈ ਨਹੀਂ, ਲਾ ਗਰਜ਼ੀ ਕਰੇ, ਤੇ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈ ਉਹ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਤਿਹੜੇ ਤੇਰੇ ਕੱਪੜੇ ਜਲਾ ਦਿੱਤੇ ਵੇ ਸਨ ਔਰ ਉਸੇ ਅੱਗ ਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਨੂੰ ਸੁੱਟ ਦਿੱਤਾ ਵੇ ਸੀ। ਅੱਜ ਵਕਤ ਹੈ ਤੌਬਾ ਕਰੋ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਔਰ ਕਮ ਅਜ ਕਮ ਛੋਟੇ ਪਿਸ਼ਾਬ ਦੇ ਕਤਰਾ ਤੋਂ ਬਚ ਜਾਓ ਔਰ ਗੀਬਤ ਤੋਂ ਬਚੋ। ਜਿਹੜੇ ਕਬਰਾਂ ਤੇ ਦੋਵਾਂ ਕਬਰਾਂ ਤੇ ਅਜ਼ਾਬ ਹੋ ਰਿਹਾ ਸੀ ਇਸੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅਜ਼ਾਬ ਹੋ ਰਿਹਾ ਸੀ। ਦੁਆ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਜੱਲਾ ਜਲਾਲਹੂ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਵੇ ਔਰ ਆਪਣੇ ਵਾਲਦੈਨ ਦੇ ਨਾਲ ਸ਼ਫਕਤ ਦੇ ਨਾਲ, ਪਿਆਰ ਦੇ ਨਾਲ, ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਇਖਲਾਕ ਦੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਵੇ। ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵਾਲਦੈਨ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਚਲੇ ਗਏ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਕਿ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਵਾਸਤੇ ਬਖਸ਼ਿਸ਼ ਦੀ ਦੁਆ ਕਰੇ। ਦੁਆ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਤਬਾਰਕ ਤਾਲਾ ਜੱਲਾ ਜਲਾਲਹੁ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਵਾਖਿਰੁ ਦਾਵਾਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹਿ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ।